چھیڑ کر، تیرا ذکر ہے نسلوں کی پہچان یا علی۔ منبر حسین پہ ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے شہنشاہ ذکر فضائل و مصائب سید الذاکرین سید اقبال حسین شاہ صاحب آف بجاڑ والا۔ اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. ناد عليا مظهر العجائب تجده عونا لك في النوائب. كل هم وغم سينجلي بعلي، بعلي، بعلي. يا مولاتي يا فاطمة أغثيني. اللهم إني أسألك بحق آسية بنت مزاحم في عزاء الحسين عليه الصلاة والسلام. يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم على اللهم صل على محمد وآل محمد. مجلس عزاداری قبولیت واسطے صلوات مل کے سارے۔ اللهم صل على محمد وآل محمد۔ بانی مجلس دے تکمیل مقاصد اور وسعت رزق واسطے اک صلوات خلوص نال پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ محبان، مومنین، مومنات، جتنے مجلس وچ مریض بیٹھے نیں، اک صلوات بیماراں دی صحت یابی واسطے اچے۔ مسافر شام دی ضریح مقدسہ دی جتنے مجاہدین حفاظت فرما رہے نیں، بالخصوص حزب اللہ دے تمام مجاہدین دی فتح مبین واسطے اک صلوات پڑھو مل کے۔ انتہائی نازک دور، بالخصوص علی ولی اللہ پڑھن والے دن بدن مشکلات اور دہشت گردی دا سامنا۔ اس دور دے دکھاں، تکلیفاں، پریشانیاں دا واحد مداوا، جتنے موالی بیٹھے ہو، واجباً اک صلوات امام زمانہ دی آمد و سلامتی تے ہو جائے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين، صلوات۔ أما بعد، فقد قال الله تعالى في كتابه المجيد، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام، صلوات۔ میرا مالک تساں تمام احباب دا ٹرایا قبول و منظور فرماوے۔ موسم دی ناسودگی چ جتنے محبان دور نزدیک توں جتنے قدم چل کے مجلس پاک ٹرائے ہو، مالک زمین و زمن امام قدم قدم تے تہاڈے میرے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے۔ احباب آل محمد، حاضرین و سامعین، سادات و مومنین، بہت ہی میرے واجب الاحترام میرے سنی شیعہ صاحبان، اک ہے عمل، اک ہے رد عمل۔ تھوڑا آواز دے۔ تو میں گزارش کیتی، بالخصوص میرے اہل سنت بھائی جیہڑے مجلس پاک وچوں، ساڈیاں مجلساں تے غلط بلیم اے، نفرت دیوائی جا رہی ہے کہ شیعہ صحابہ کرام نوں برا بھلا آکھدے نیں۔ تو میں دعوت فکر دے رہیا، آؤ ساڈیاں مجالس وچ آؤ، واللہ نواسہ رسول دا جیہڑا منبر سجایا جاندا ہے، دل توڑن واسطے نہیں، دل جوڑن واسطے، نفرتاں مکان واسطے، محبتاں ودھان واسطے۔ آؤ، دعوت فکر ہے، اگر میری بات جناب نوں اچھی لگے تو اس جملے تے توجہ کرو، نہیں تو لا اکراہ فی الدین، دین وچ کوئی جبر نہیں۔ میں گزارش کر رہیا، اک ہے عمل، اک ہے رد عمل۔ معقولات میں پڑھ رہیا، عقل دے مطابق پڑھ رہیا جی۔ کتاب دی بات نہیں میں کر رہیا، تاکہ تسی کل نوں جا کے ویکھو تے آکھو جی شیعیاں دی کتاب ہے یا سنیاں دی، راوی ضعیف ہے جی، ایہہ تے تواتر ہی نہیں ہے جی روایت وچ۔ میں معقولات پڑھ رہیا، جناب دے عقل نوں میری بات اپیل کرے گی جی۔ عمل ہور اے، رد عمل ہور اے۔ اہالیان کوٹ مانا، بالخصوص میرے اہل سنت بھائی، دعوت فکر، عمل ہمیشہ پہلے، رد عمل بعد وچ۔ عمل ہے تو پھر رد عمل ہے، اگر عمل نہیں تو رد عمل کدی وی نہیں ہوئے گا۔ یا میں جملہ انج آکھاں کہ رد عمل بذات خود معرض وجود وچ نہیں آندا، ہر رد عمل محتاج ہے، پہلے کوئی عمل ہووے تے پھر رد عمل ہے۔ بہت مہربانی جی۔ میں اپنے وقت وچ اک پیغام چھوڑنا چاہنا جی۔ یعنی کہ رد عمل بذات خود معرض وجود وچ نہیں آندا، عمل دا محتاج ہے۔ عمل ہووے تے رد عمل ہے، عمل ہو جائے تو پھر رد عمل رکدا ہی نہیں۔ مثال کیا ہے؟ مثال ایہہ ہے کہ جناب، ابلیس لعنتی دا سجدہ آدم توں انکار کرنا عمل ہے، اللہ دا اپنی بارگاہ چوں لعنتی بنا کے باہر کڈھ دینا رد عمل۔ بہت مہربانی۔ اگر اوہ سجدے توں انکار نہ کردا تے لعنتی نہ ہوندا۔ انکار عمل ہے، لعنت دا طوق رد عمل۔ مرغی دا ذبح کرنا عمل، اس دا تڑپنا جی رد عمل۔ تڑپنا عمل نہیں، ایہہ رد عمل ہے۔ ذبح کرنا عمل۔ میں نہیں مطمئن جی۔ بچے نوں مارنا عمل، مار کھا کے اس دا رو پونا، نہیں بولو نا۔ مارنا عمل ہے، اس دا رونا عمل نہیں۔ بہت مہربانی۔ چلو، اجے جیہڑے نہیں شامل، میں جناب کوشش کرنا، میری ذاکری چ کوئی اچھل کود نہیں جی، کوئی زور نہیں جی، بات وچ زور ہے جی۔ ایہی گل ہے شاہ جی، ماشاءاللہ۔ مالک کرے کسے ذہن تک میرا جملہ پہنچے۔ بھراواں دا مل کے جناب یوسف نوں کھوہ وچ سٹ دینا عمل ہے۔ 40 سال یعقوب دا رونا عمل نہیں، رد عمل۔ ہائے ہائے۔ بہت مہربانی۔ بولو حیدری۔ یعنی میں ایہہ جیہڑے کم گنے نیں، ایہہ عمل ہے۔ سٹوڈنٹ بھائی جیہڑے بیٹھے ہو، سکول و کالج the life وچ جیہڑیاں سلیبس دیاں کتاباں چ عمل اور رد عمل دی تسیں، اسیں، میں بحث پڑھی۔ گیند نوں سٹنا عمل، دیوار نال ٹکرا کے واپس آ جانا۔ ٹھیک ہے جی، عمل پہلے، رد عمل بعد وچ۔ میں اتنے دلائل دتے نیں تاکہ میرے سامعین دے ذہن وچ چلا جائے کہ عمل محتاج نہیں رد عمل دا، رد عمل محتاج ہے عمل۔ عمل ہمیشہ پہلے ہوندا ہے، رد عمل بعد وچ ہوندا ہے۔ اور میں اعلان کر رہیا، چیلنج کر رہیا، سی ڈی لے جاؤ، اپنے عالم دین نوں سنا لو، اپنی بیٹھک وچ رات نوں پھر بیٹھ کے سنو، چار دوستاں نوں بٹھا کے سنا لو کہ رد عمل ہو جائے، عمل ہو جائے تو پھر رد عمل رکدا ہی نہیں۔ جہان پیا کوشش کرے، گیند سٹے ہن واپس نہ آوے، سٹے تو اس واپس آونا ہی آونا۔ بھل جائے زمانہ کہ میں گیند سٹ کے ہن واپس نہیں آون دینا۔ جے سٹ دتا ہی، عمل کر دتے، رد عمل ہونا ہی ہونا۔ اک جملہ میں پہنچا لیا جی، عمل پہلے، رد عمل بعد وچ۔ رد عمل محتاج ہے، عمل ہووے تے رد عمل ہووے۔ بذات خود رد عمل نہیں ہوندا، عمل ہو گیا تو پھر رد عمل عقلاً ہونا ہی ہونا۔ دوسرا جملہ جیہڑا میں آکھن لگا، صاحبان مطالعہ، صاحبانِ خرد و عقل، صاحبانِ شعور، چاہے سنی ہو چاہے شیعہ ہو، تہاڈے شعور اس بات دی گواہی دین گے کہ مناظرہ، دلائل، بحث عمل تے ہے۔ رد عمل تے بحث ہی نہیں، رد عمل تے مناظرہ ہی نہیں۔ کوئی بندہ رد عمل دی دلیل نہیں منگ سکدا، عقلاً غلط۔ ہن تسی ذبح کر دتے مرغی نوں، اک بندہ آہدا جی ایہہ تڑفدی کیوں ہے جی؟ واہ جی واہ، واہ جی واہ۔ اس تڑپنا تے ہے، عمل ہو چکا ہے۔ جے عمل ہو جائے، رد عمل تے ہوندا ہی ہوندا۔ رد عمل تڑپنا ہے، عمل ذبح ہے۔ اگر توں چاہنے مرغی تڑپے ہی نہ، تو ذبح ہی نہ، عمل ہی نہ کر۔ ماشاءاللہ۔ اک بچہ گلی چ رو رہیا جی، ایہہ کیوں روندا ہے؟ اینوں ہویا کی ہے؟ ایہدا رونا ثابت کرو جی۔ میں مناظرہ کرنا جی، بچہ کیوں روندا ہے؟ رونا مینوں وکھاؤ جی قرآن چ۔ اگر قرآن چ ویکھنا ای تے رد عمل نہ ویکھ۔ اگر قرآن چ دلیل لینی آ تے پھر عمل دی لے۔ عمل مارنا، ایہہ پچھ اس بچے نوں ماریا کیوں گیا؟ نہیں، 40 سال یعقوب رنا ہے۔ ہن کوئی بندہ آکھے جی مینوں یعقوب دا رونا قرآن چ وکھاؤ جی۔ اوہ رنا کیوں ہے جی 40 سال؟ اگر دلیل لینی آ تے ایہہ پچھ، اوہدے سوہنے پتر نوں پیو توں جدا کیوں کیتا گیا؟ یوسف جیہا پتر نکھڑ جائے تے رد عمل تے ہوندا ہی ہوندا نا۔ جناب یوسف نوں پیو توں جدا کرنا عمل ہے۔ 40 سال فراق یوسف وچ یعقوب دا رونا عمل نہیں، رد عمل۔ لا فتویٰ کی لانا؟ کوئی فتویٰ نہیں لائے گا۔ کیوں؟ سارے آہدے جی رد عمل تے فتوے نہیں نا۔ ہائے ہائے۔ کیا بات۔ عمل تے فتویٰ ہے، عمل تے دلیل ہے، عمل تے مناظرہ ہے۔ رد عمل تے نہ فتویٰ ہے، نہ دلیل ہے، نہ مناظرہ ہے۔ میں اتنی بحث کیوں کیتی؟ اک جملہ میں سمجھانا چاہنا۔ ساڈے مذہب شیعہ تے جیہڑی سب توں زیادہ انگشت نمائی ہوئی ہے، اعتراض ہویا ہے، بندیاں بحثاں کیتیاں نیں، ہر چوک وچ، ہر گلی وچ، ہر سکول و کالج the class which, ہر شیعہ تے جیہڑا جناب انگشت نمائی کیتی گئی ہے، اس نوں چوبھاں دتیاں گئیاں نیں۔ پٹن وکھاؤ جی، ماتم وکھاؤ جی۔ ایہہ ماتم کتھے لکھیا جی؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ میرا سنی بھائی، مینوں شیعاں دا ذاکر نہ سمجھیں، سیداں نسل رسول سمجھ۔ میں کلمہ پڑھ کے حلف دے رہیا ہاں، تینوں غلط فہمی ہے، جس کیس دی FIR ٹھیک نہیں، اوہدا کدی فیصلہ ٹھیک نہیں ہونا۔ آؤ بندہ میرے نال مناظرہ کرے، میں حاضر ہاں۔ ماتم عمل نہیں، رد عمل۔ جی، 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 ماتم عمل ہے ہی نہیں تے۔ دنیا نوں غلط فہمی ہے، ماتم تے مناظرہ کردے پھردے نیں۔ مناظرہ کرنے تے عمل تے کر۔ آہا۔ کیا بات، جیا مرشد۔ ماتم عمل نہیں۔ رد عمل۔ عمل کی؟ سکیاں بھیناں دے ویہدیاں 9 لکھ بندیاں مل کے حسین جیہا بھرا تسا ذبح کر دتا۔ ایہہ ہی عمل۔ ہائے، ہائے، ہائے۔ 9 لکھ مسلمان مل کے، کوئی یہودی نہیں، کوئی عیسائی نہیں۔ ہائے، ہائے۔ کچھ حاجیوں نے مل کے کعبہ گرا دیا۔ ہائے، ہائے، ہائے۔ کوئی دعوت فکر لینا چاہندا ہے تے میں منبر تے اپنے 12ویں دی بارگاہ چ کھلوتا جی۔ مینوں نہیں پتہ تسی سنی کتنے ہو، شیعہ کتنے ہو۔ میں اپنے مالک دی بارگاہ چ۔ جاؤ، میرے کولوں دلیل لینی تے میں کتاب وکھا دینا۔ نواسہ رسول دے قتل کرن واسطے کوفے وچ منتاں منیاں گئیاں نیں، اگر میں قتل کر لیا تے میں مسجد تعمیر کراں۔ ہائے، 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 ہائے۔ جی، اوہ پھر مسجداں کوفے چ بنیاں۔ ہائے، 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 ہائے۔ ایہدا مطلب ہے حسین نوں مارن والے کافر نہیں۔ ہائے، مسلمان۔ بلکہ اک بھیانک تاریخ وکھاواں میں تینوں اسلام دی، مسلمان دی، اسلام دی کیا آکھاں، مسلمان دی۔ 11 محرم نوں جس ویلے کتے دے پتراں باغ بتول تے لوٹی پا دتی نا، ہائے، ہائے۔ تے بتول دیاں شہزادیاں نوں قید کر لیا۔ ہائے، ہائے، ہائے۔ حسین دی پگ دا وارث سجاد بچ گیا۔ ہائے، ہائے۔ فرمایا، او شمر مار لے، اپنے دفنا لے جے۔ ہائے، ہائے۔ یا میرے بابے نوں خود دفنا، یا مینوں رہا کر، میں بابے دی قبر بناواں۔ کی میں حلف تینوں دیاں، تینوں یقین آوے۔ میں اگے آکھیا نا، توں مینوں سید سمجھدا بس۔ ہائے، ہائے۔ کوٹ محلہ آلیا، جس لے حسین دے پتر آکھیا نا، مینوں اجازت دے دے، میں دفنا دیاں۔ اے جملہ ہی حرامی ابن حرامی دا، کتے دا پتر بول کے آہدا، چل چپ کر سجاد، لاشاں دفن کریدیاں نیں مسلماناں دیاں۔ ہائے۔ جی، جی، جی۔ ہائے، ہائے، ہائے۔ توں پاگل سمجھے۔ ہائے۔ توں سمجھے انہاں نوں عادت انہاں دا رونا۔ ہائے، ہائے، ہائے۔ ایہہ جیہڑیاں جوان بھیناں دھیاں سیدزادیاں سی مٹیاں تے بٹھائیاں نیں، انج بٹھائیاں نیں۔ ہائے، ہائے، ہائے۔ ساڈے کول زمانہ پچھے تسی کیوں روندے ہو؟ بندے اج وی عیداں دیاں خوشیاں کر رہے نیں، بازاراں چ رش ہے۔ کوئی تے پچھے نا، شیعہ خوشی کیوں نہیں کردا؟ ہائے، ہائے، ہائے۔ اسی کیویں خوشی کریے؟ جس محمد دا کلمہ پڑھیا، اسے محمد دی نواسی عید توں پہلے کوفے یتیم ہو۔ میں صدقے۔ ماتم عمل نہیں، رد عمل۔ رد عمل۔ جی شاہ جی، ماشاءاللہ۔ او، پھر اٹھایا گیا ہے بھیناں نوں بھراواں دیاں لاشاں۔ ہائے، ہائے، ہائے۔ میرا سنی بھائی، تسی زیادہ مجلساں نہیں نا سندے جی، تے پھر تہانوں زیادہ سمجھ نہیں آئے گی۔ میں وضاحت کر دینا کہ بھرا مر جائے نا جی، مالک دی پھر رضا ہوندی ہے۔ آؤ، بسم اللہ۔ میرے بعد غلام عباس مالکاں دے ذاکر نیں، دعا وی منگن گے، تھوڑا جیہا پڑھن گے وی، سارے صاحبان سن کے جاؤ گے انہاں نوں۔ میں اک لائن کراں جی۔ بھیناں پنج ہون تے بھرا اک ہووے، اللہ نہ کرے۔ ہائے، ہائے، ہائے۔ انہاں دا بھرا اک ہووے، سائیکل واویں تے مر جائے۔ جیلے سنی شیعہ ویہڑے چوں جنازہ چان لگدے ہو جنازے گاہ واسطے، پنجاں بھیناں دا اکو بھرا ہووے تے سوکھا جنازہ چا لیندے۔ قسم خدا دی، میں ویکھیا ہے، میں وی اسے معاشرے دا بندہ، میں ویکھیا جیلے جنازہ چان لگدے ہن تے پنجاں بھیناں دے وال کھلے تے انہاں دے وین بلند۔ پتھر دل انسان میں روندے ویکھے نیں، آہدے نیں، کھلو جو یار، 10 منٹ رکھ لو، او کجھ نہیں ہوندا، انہاں کیہڑا وت ملنا ہے واپس۔ میں جنازے لیٹ ہوندے ویکھے نیں، بندے آپ آہدے نیں، خیر ہی ادھا گھنٹہ، کوئی نہیں، خیر ہی ہے، کجھ نہیں ہوندا، مل لین تے انہاں دا اکو اک ہے۔ اٹھ مسلمان، مک میرے نال، اسی ہسدے نکلنے امام بارگاہ، تالے لا دینے۔ اج دے بعد ساڈا رون پٹن ختم۔ من آ مک میرے نال، پنجاں بھیناں کولوں بھرا دا جنازہ چانا ہووے تے بھیناں اوکھیاں دیندیاں نیں، تسی روندے چاندے ہو، اسی تاں رونے آں۔ قسمت علی دیاں دھیاں دی، نو سکے بھراواں دے جنازے پئے رہے نیں تے بھیناں شام ٹر گئیاں۔ جی، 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 بتول دیاں دھیاں شام۔ کیا انہاں نوں پیارے نہیں؟ کے سمجھدے ہو پھر چپ کر کے اٹھ گئیاں نیں؟ سوکھے ہتھیں ٹر گئیاں نیں؟ یقین کریں، اگر مسلمان ہے تے میرے تے یقین کریں، پتہ نہیں میری وی زندگی دی آخری ہووے، اج میں مالکاں دی کچہری چ پہنچ جاواں، میرے مالک پچھنا ہے، میری امت دے سامنے میرے منبر تے کھلو کے حق پڑھے یا جھوٹ پڑھے؟ ہو سکدا ہے کسے دی آخری ہووے، ایتھے بہہ کے اپنی قبر دا فیصلہ کریں۔ مت ملاں دے آکھے لگ کے اپنی قبر گندی کریں۔ ہائے، ہائے، ہائے۔ جی شاہ جی، واہ جی واہ۔ جی، قبر وچ پتر نال نہیں جاندے۔ پتراں توں دھیاں توں ودھ کیہڑا رشتہ ہے؟ جتھے اولاد تیرے نال قبر وچ نہیں جاندی، اتھے ملاں تیرے نال جانا۔ ہائے، ہائے، ہائے۔ اس دے آکھے لگ کے آل محمد دا دشمن نہ بنیں۔ ہائے، ہائے۔ سوکھیاں نہیں اٹھیاں بتول دیاں دھیاں نوں۔ کوٹ مانا لیا، انہاں مسلماناں مار مار کے اٹھایا۔ ہائے۔ میں بڑے حوصلے نال جملہ۔ ہائے، ہائے۔ سیدہ، میرے گھر دی گل ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میں تینوں کیویں سمجھاواں؟ بھرا دا جنازہ پیا ہووے تے بھین نوں اٹھان اوکھا ہوندا ہے، سوکھا ہوندا ہے؟ کیویں اٹھایا نے؟ چلو، جے برداشت کرو تے میں اک اشارہ کراں۔ بتول دیاں دھیاں نوں انہاں مار کے اٹھایا۔ کتنا ماریا؟ معاف کرنا۔ کوئی سید بیٹھے، سیدزادی معاف۔ ہائے، ہائے۔ راوی لکھدا ہے، بلکہ 4 سالاں دی حسین دی دھی راوی اس بات دی، معصومہ کربلا جناب سکینہ سلام اللہ علیہا روایت کردے نے، اس وقت تک کوئی میری ماں پھوپھی میرے بابے دی لاش توں نہیں اٹھی جد تک انہاں دے لباس دے رنگ تبدیل، جی تبدیل۔ ہسن والی گل ای ہس، رون والی گل ای تے رو نا۔ نقصان شیعاں دا ہویا ای، نقصان سنیاں دا ہویا ای۔ نقصان مولویاں ذاکراں دا نہیں، نقصان تیرے محمد دا ہے۔ جس دا کلمہ پڑھے، اوہدی نواسی دا نام زینب ہے۔ اور کوڈ مارن آلیا، میں حیران ہویا، بتول پاک کیوں وصیت کیتی، یا علی میری قبر دا نشان مٹا۔ ہائے، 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 ہائے۔ میں بڑا سوچیا، شیعاں دے ویہڑے میں جمیا۔ مالک نے کرم کیتا، عزادار میری ماں آہی، اتھوں ہی علی ولی اللہ نصیب ہو گیا۔ لیکن اج تک مینوں سمجھ نہیں آئی، بتول عذرا کیوں وصیت کیتی، یا علی میری قبر دا نشان مٹا دے۔ کیوں علی علیہ السلام دی 100 سال قبر چھپی رہی نجف شریف؟ ایہہ ہارون رشید دے زمانے ظاہر ہوئی۔ اج مینوں احساس ہویا، بتول کیوں آکھیا ای۔ جاؤ مسلماناں، جیہدی قبر دا نشان آہی، علی دی دھی دا، اوہدے تے توں بمباری کر رہے۔ ہائے، ہائے۔ ایہہ وجہ ہے جو سیالکوٹ آلیا، نبی دی دھی آکھے، یا علی، انہاں میری قبر گرا دے۔ ہائے۔ کے جرم ہے بتول دی دھی دا؟ مسافرۂ شام دا بندہ کوئی جرم ثابت کرے، جس شریف زادیاں دیاں قیامت تک برقعے بچائے۔ ہائے، ہائے۔ جس تیری ماں بہن دھی نوں چادر سکھا دتی۔ ہائے، ہائے، ہائے۔ اس بتول دی دھی دا جرم کیہڑا ای؟ اج وی اس دی قبر مسلمان مسمار، جی مسلمان کر رہے۔ بے شک۔ اوہی نسل ہے جنہاں حسین نوں بھجدے گھوڑے توں لاہیا۔ ہائے۔ میں صدقے ہواں۔ ساریاں اٹھ گئیاں، اوکھیاں اٹھیاں۔ 4 سالاں دی حسین دی دھی نہیں اٹھدی۔ آہدی، سجاد، تسی ٹر جاؤ، میریاں پھپھیاں ماواں نوں لے جاؤ۔ سجاد، مینوں ایتھے چھوڑ جاؤ۔ فرمایا، میں کیویں چھوڑ داں؟ تسی نہیں ٹردے تے میرے بابے دی سر آلی سانگ نہیں ٹردی۔ توں ایتھے جنگلاں چ رہ کے کی کرنا ہے؟ انج پیو ول ویکھدی ہے، ایتھے وت روندی ہے۔ آہدی، مینوں دفنانا ہے۔ امام آہدن، توں کیویں دفنائیں گی؟ آہدی، سجاد، ابو ذر دی دھی، صحابی رسول دی دھی اگر پیو دفنا لیندی، میں تے محمد دی دھی ہاں نا۔ میں وی بابے نوں دفنا لاں۔ امام رات روندے نیں، آہدن، ٹر چلیے۔ بندے صحابیاں دیاں دھیاں دا حیا کردے نیں، رسول دی دھی دا کوئی حیا نہیں کردا۔ پھر حسین دی دھی نوں انہاں مار کے اٹھایا۔ ساڈے اندر کوئی نہیں نا وڑدا جی، ساڈے کول پچھدا کوئی نہیں۔ او اوتھے باہر کھلو کے فتوے لاندے نیں جی، تماشا لایا جی، پٹاں رون پئے کردے نیں۔ قریب قریب میرے مالک دا ظہور قریب ہے۔ 4 سالاں دی حسین دی دھی نوں بھی انہاں اٹھایا زبردستی۔ اور پھر کربلا چوں جیہڑا قافلہ ٹریا ہے، ایہہ کتے دے پتر بیبیاں پاکاں نوں بن پلانے اٹھاں تے بٹھاندے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ بچیاں نوں ہر ماں دے نال بٹھا دیندے ہن۔ یعنی ماواں دے انج ہتھ بنھے، ماں بٹھائی ہے نا اٹھ تے، بچے نوں نال بٹھا دتا ہے۔ بچے چھوٹے پھر ماواں نوں ہی پکڑ لیندے۔ کائنات اللہ دی چ واحد قافلہ کربلا دا۔ اس دور دی سب توں آرام دہ سواری کار ہے۔ ہائے، ہائے۔ مینوں قرآن دی قسم ہے، کار وچ وی ماں بہہ کے پتر نوں خود پکڑدی ہے، اولاد کدی ماں نوں نہیں پکڑدی۔ ہائے۔ اسی تاں پئے رونے آں، کربلا توں جیہڑا قافلہ ٹریا، کوئی ماں اپنا پتر دھی نوں نہیں پکڑدی، چھوٹے چھوٹے بچے ماواں دے کپڑے پکڑے۔ ہائے، ہائے۔ توں کی سمجھنا انہوں پیارے کون ہن؟ جگ توں وکھرے پیارے ہن، صرف مجبوری ہے، ماواں دے ہتھ انج بنھے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ تے ہر ماں دی، لے میرا پتر قابو کر کے میرا بازو پکڑ لے، میرا چولا پکڑ لے۔ پھر کتنا کوئی بچے دیر پکڑدے ہن، اٹھ دی سواری۔ ساریاں سواریاں گئیاں، پیر صاحب۔ اللہ نہ کرے کسے مستور نوں اٹھ دی کنڈ تے بغیر پلان دے سفر نہ کرنا۔ اٹھ دی سواری تندرست مرد اگر گھنٹہ کرے نا، مریض ہو جاندا ہے۔ ایہہ گلاں کدی وکھریاں بہہ کے سوچیں، تیری زندگی دا روون ہو جائے گا۔ ہائے، ہائے، ہائے۔ پھر کتے دے پتر آپ گھوڑیاں تے آن، بتول دیاں دھیاں نوں اٹھاں تے بٹھایا۔ جا جا، ایہہ گھوڑیاں دے نال اٹھ، 40 میل اس وقت کوفے توں کربلا ہے، 40 میل۔ ہن تے آبادیاں قریب ہو گئیاں جی۔ اس وقت کربلا توں کوفہ 40 میل ہے۔ ظہر دی اذان علی دیاں دھیاں کربلا دے ٹبیاں سنی ہے، اجے عصر دی نہیں ہوئی جو سیدزادیاں دے محمل کوفے دے باہر پہنچے۔ ہائے، ہائے۔ اتنا سفر اٹھاں نے 3 گھنٹے چ کیویں کیتا؟ اللہ اکبر۔ ایہہ کتے دے پتر چابک ماردے ہن، اٹھ بھجدے ہن، بچے تھک جاندے ہن۔ پھر بچیاں آنا انج ماں ویکھ کے، اماں میرے ہتھ تھک گئے۔ ہائے، ہائے، ہائے۔ ماں آکھنا، میرا پتر کوشش کرو، میرا بس کوئی نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ انہاں آکھنا، اماں ہن میرے ہتھ پئے چھٹدے نیں۔ ماں آکھنا، بیٹا ناد علی پڑھو، بیٹا کوشش کرو۔ بچے اخیر آکھنا، اماں میرے ہتھ چھٹ گئے۔ بچے جھندے ہن، ماں منہ انج کردی آہی، مینوں ذکر دی قسم، بھجدے اٹھ دا پچھلا پیر بچے دے اُتے آندا آہی، بچے دی چیخ ماں سندی آہی۔ تے رو کے آہدی، اللہ دے حوالے ہو ماں صدقے، میرا بس۔ علی دیاں دھیاں راضی، سیدہ طیبہ طاہرہ تہاڈے تے راضی۔ ہائے، ہائے، ہائے۔ چلو، میرے ذہن وچ کجھ ہور آہی، لیکن ایتھوں اک میں وین شروع کراں۔ کوفے دے دروازے دے سامنے آ گئے۔ میں صدقے، اچھا، معصومہ کربلا نوں ماں نال نہیں بٹھایا گیا۔ ہائے، ہائے، ہائے۔ جملہ اک سنو تے میں بیان شروع کراں۔ میں بار بار آکھ رہیا، کوئی کتاب ویکھنا چاہے، میں وکھا سکدا۔ بندے آہدن جی ذاکر سخت پڑھدن یا غلط پڑھدن۔ نہیں۔ ڈھیر ساریاں روایتاں ایسیاں نیں جیہڑے اپنے اندر لے کے اسی ٹر جاواں گے۔ ہائے، ہائے، ہائے۔ شاید کدی ماحول ہی نہیں بنے۔ ہائے، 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 ہائے۔ چلو میں اک اشارہ کرنا جے کسے نوں سمجھ آوے۔ حسین دی دھی نوں جس اٹھ تے بٹھاندے ہن، بچی گر جاندی۔ آہدی، میں کو نہیں جانا۔ ویکھو میرے پیو دی لاش نو حصے چ پئی۔ میں کو نہیں جانا، جاؤ ٹر جاؤ۔ ہائے، ہائے، ہائے۔ پھر حسین دی دھی نوں کس طرح لے گئے؟ ہائے، ہائے۔ میرا سنی بھائی، اگر کلمہ رسول اللہ دا پڑھنا ہے، ہائے، ہائے۔ تے نبی دا واسطہ، میرے تے یقین کر لیں۔ اے وجہ نہیں ساڈے رون دیاں، جس ویلے معصومہ ہر اٹھ توں گری ہے، تے پھر انہاں کتے دیاں پتراں، حرام زادیاں، حسین دی دھی نوں وکھرے اٹھ تے منہ دے بھار لٹا کے اتوں رسیاں نال بنھ۔ جی، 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 جی۔ اور کتاب والا لکھدا ہے، 40 میل اٹھ دوڑے ہیں۔ کوفے دے باہر جا کے بچی نوں کھولیا نے، پتہ ہی نہیں لگدا خون اٹھ دا ہے یا حسین دی، جی، حسین دی دھی دا ہے۔ ایہہ گھر بہہ کے سوچیں، ہسن والیاں گلاں نیں۔ ایہہ شیعیاں تماشا بنایا۔ ہائے، ہائے۔ مر جاندی ہے بھین، بھرا دے قاتل نال نہیں بولدی۔ اک پاسے موت ہووے، اک پاسے بھرا دا قاتل ہووے، بھین موت نوں گل لا لے گی، بھرا دے قاتل دا منہ نہیں ویکھے۔ جی، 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 ساڈے علاقے چ واقعہ ہویا، قتل ہو گیا کسے بندے کولوں۔ انہاں پھر جناب پرے علاقے دے شرفا، بزرگان، سادات لے کے مقتول دے گھر ٹر گئے۔ انہاں آکھیا، جی غلطی ہو گئی ہے، اسی اعتراف کرنے ہاں جی، اسی تہاڈے مجرم ہاں، اگر معاف کر دیو، جزیہ وی دینے ہاں، زمین دینے ہاں، رشتے آکھو دینے ہاں، سانوں راہ للہ معاف کر دیو۔ نقصان ہوئے جیہڑا ساڈے کول پورا نہیں ہو سکدا، تہاڈا قتل ہو گیا۔ پھر بندے شریف، شریفاں دا آیا نہیں موڑدے۔ انہاں آکھیا، جی چلو جی معافی دیو جی، راضی نامہ کرو جی، اک دوجے دے دل صاف کر دیو جی۔ او جلے راضی نامہ لکھین لگ پیا تے پردے چ بیٹھی ہئی مقتول دی بہن۔ او اٹھی، اس آکھیا، تہاڈا فیصلہ ہو چکیا؟ ہائے، ہائے، ہائے۔ انہاں آکھیا، ہو چکیا۔ اس آکھیا، جیہڑا پریاں دا وڈا بندہ، اک واری میری گل سن۔ ہائے، ہائے۔ علاقے دا بزرگ ہئی، شیعہ نہیں، او سنی ہئی، او وکھرا چلا گیا۔ اس آکھیا، میں مرین والے دی بھین ہاں، میرا سکا بھرا انہاں قتل کیتے ہے۔ ٹھیک ہے، تہاڈے مرداں دا فیصلہ ہے، تسی صلح کر لئی اے، میری کے مجال ہے، میں کی آکھاں؟ اک میری شرط ہے، توں پریاں دا بزرگ ہے، انہاں نوں آکھیں، مرن والے دی بھین پئی آہدی ہے، جد تک میں زندہ ہاں، میری گلی چ میرے بھرا دا قاتل نہ گزرے۔ میرے کولوں ویکھن نہیں ہونا۔ او کوٹ نانا والیا، سنیاں شیعیاں، مر جاندی ہے بھین، بھرا دے قاتل نال نہیں بولدی۔ مر جائے گی بھین، بھرا دے قاتل توں شے منگدی نہیں۔ اللہ جانے کتنی مجبور ہو گئی ساقی کوثر دی دھی۔ شیعیاں سنیاں، کوفے دے باہروں علی دی دھی نوں بھرا دے قاتل نال ہک واری نہیں، ترے واری بولنا پے گیا۔ پہلی واری بول کے آہدی اے، او شمر، میں پیو نال کدی نہیں بولی، میری مجبوری ہے، مینوں اس بازار چوں نہ گزار، میں علی دی دھی ہاں۔ کتے دا پتر ہس کے آہدا ہے، او پیو ٹر گیا ای جیہدیاں شاہیاں چ کوفے آئی ایں، اج توں شہزادی نہیں، میری قیدن۔ میری سین آہدی ہے، رب دی مرضی، میرا رہ جو کوئی نہیں گیا۔ جے اسے بازار چوں گزارنا ای، پہلے پھر دوجی میری من، میرے ہتھ کھول، میں ہتھاں نال منہ دا پردہ بنا۔ حرامزادہ آہدا، میں ہتھ وی نہیں کھولنے، توں مسلمان ایں، میں سید آں، جا لیا قرآن رکھ میرے سر تے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی اے، جے دوجی نہیں مندا تے عرب دا قانون اے، کوئی غریب ترے گلاں کرے، ہک من لیندے او، میری تیسری تے آخری من، ہتھ نہ کھول۔ اسے بازار چوں گزارنا ای، صدیقۃ الکبریٰ ماں دی میں دھی آں، میں سچی ماں دی دھی آں۔ میں تیرے نال وعدہ پئی کرنی آں، ہک چادر ادھاری دے، میں بازار عبور کر کے واپس کر چھوڑے۔ حرامزادہ ہس ہس کے آہدا ای، او عباس ٹر گیا ای، جیہدے مان کردی آں۔ جے دینی ہوندی تے لٹن دی کیہڑی لوڑ آہی؟ انہاں چادر وی نہ دتی۔ میرے مذہب دا بہت بڑا ذاکر گزریا، آغا حسین نام آہی انہاں۔ بھکر دے آہن۔ ایہہ جیہڑے آغا علی حسین قمی قبلہ نیں، انہاں دے چاچا، اپنے زمانے دا بہت بڑا مصائب خوان سید ذاکر آہی۔ جھنگ دے علاقے 2 دن دا جلسہ آہی۔ سنی سنائی گل اے، کتاب دی گل نہیں۔ پہلے دن آخری وارا، آخری مجلس، آغا حسین پئے پڑھدے ہن۔ ایہو جملہ جیہڑا میں ہن پڑھیا، کوفے دے باہر محمد دی دھی چادر منگدی رہی، سنی بندہ ہی، سیال قوم دا زمیندار آہی۔ کسے شیعہ دوست نال پہلی واری مجلس وچ آ بیٹھا تے اس آغا نوں سنیا، او پئے پڑھدے ہن، محمد دی دھی چادراں منگدی رہی۔ او مسلمان آہی، سنی آہی، اوہدے دل نوں گل لگ گئی، اٹھ کے آہدا اے، او سیدزادہ، مینوں صرف اتنا دس، کنہاں توں منگدی آہی؟ آغا صاحب آکھیا، مسلماناں توں منگدی رہی۔ اس آکھیا، اتھے ہی کھلوویں، میں آیا۔ اتھوں نکلیا مجلس چوں، جتیاں پانیاں بھل گئی۔ پگ بندے بندے آن، پگ لاہ کے گلی سٹ دتی، گریبان چاک کر کے روندا پٹدا گھر آ گیا۔ ایہو ویلا ای جیہڑا ہن ڈیکدا اے۔ اپنے ویہڑے آ کے اچا روون لگ پیا۔ دھیاں نکل آئیاں، نونہاں نکل آئیاں۔ بابا کے بنیا؟ نونہاں آکھن لگیاں، چاچا جے کسے ماریا ای سانوں دس، اسی پیکے بلائیے۔ رو کے پیا آہدا اے، میرا پتر دسن والی گل نہیں، میں کیویں سمجھاواں؟ مسلماناں دا مجمع اے، محمد دی دھی چادراں پئی منگدی۔ او میرا پتر، زینب محمد دی دھی اے، اوہنوں برقع کوئی نہیں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی۔ اتھوں دے بندے گل سناندے نیں۔ اچھا وقت آہی، اس دور ہی دھیاں تے نونہاں دے زیور لہوا لئے۔ آہدا، میرا پتر میں زندہ رہیا تے میں تہاڈیاں کمیاں پوریاں کر۔ نونہاں دھیاں دے زیور لاہ کے کوٹ مانا لیا، بازار گیا، فروخت کر کے 40,000 اس ویلے بنے۔ 40,000 دے برقعے بنوا کے واپس آیا۔ آمدیاں نوں مجلس مک گئی آہی، امام بارگاہ خالی ہو گیا آہی، مومن گھراں نوں ٹر گئے، ذاکر اپنے گھراں نوں ٹر گئے۔ ساری رات او مومن 40 چادراں، 40,000 دیاں چادراں علم عباس تلے رکھ کے اکو وین کردا رہیا ای۔ غازی دے علم نوں ہتھ پا کے آہدا ای، اس ویلے کتھے آہیں جدن زینب برقع منگدی رہی آہی؟ تیرے آسرے تے علی دیاں دھیاں گھراں نوں جندرے مار کے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی۔ بس آخری 3 یا 4 منٹ دی پڑھائی باقی۔ صبح دوسرے دن دی مجلس شروع ہوئی۔ او مومن چادراں دی گٹھ چا کے علم تلے بیٹھا رہیا۔ ذاکر پڑھدے رہے، او روندا رہیا۔ جدن پھر آغا حسین دا وارا آیا، اجے آغا حسین مجلس نہ شروع کیتی، ہتھ بنھ کے آکھن لگا، سیدزادہ، اج دی بعد وچ پڑھیں۔ کل تسی پڑھیا ای، تہاڈی دادی چادر منگدی اے۔ آغا صاحب آکھیا، میں ٹھیک پڑھیا، آکھیں تے میں کتاب وکھاواں۔ اس آکھیا، میری جرأت نہیں، توں سید ایں، تیرے گھر دی گل اے، توں ٹھیک پڑھیا۔ میری کے مجال اے میں تیرے کولوں ثبوت منگاں، صرف میں اتنی منت پیا کرنا، اج اپنی دادی نوں آکھ برقع منگے، میں چادراں بنوا کے لیایا۔ کتھے نیں؟ اشارہ کر کے تے، اے جیہڑی گٹھڑی اے میں چادراں دی بنوا لیا۔ کوٹ مان آلیا، توں ہائے کیتی اے، قیامت دا منظر بن گیا، لوگ اٹھ کے روون لگ پئے۔ آغا حسین ممبر چھوڑ دتا، اسے مومن نوں ہاں نال لا کے آہدن، بتول راضی ہووی، کتنے دیاں بنوائیاں نیں؟ آہدا 40,000 بنیا۔ آغا حسین منہ تے ماتم کر کے آہدن، بھلا ہووی، بھاویں 80,000 دیاں بنوا، زینب ننگے سر بازار۔ صدقے بھائی، صدقے بھائی، کیا بات ہے۔ تساں سن کے برداشت نہیں پئے کردے۔ توں 80,000 دیاں بنوا لیا، محمد دی نواسی منگدی ٹر گئی۔ آہدا میں کے کراں؟ فرمیندے نیں، او تے گزر گئی۔ آہدا تے میں انہاں چادراں نوں کیہڑے پاسے لے جاواں؟ میں تے سیدزادیاں دی نیت تے بنوائی۔ آغا صاحب آکھیا، میں سید ہاں، میں عمل دسنا۔ ہر بستی جا، ہر محلے جا، سیداں دے گھر پچھ۔ اک اک محلے بستی چ ویندا ای، سیداں دے گھر پچھدا ای، دروازے تے دستک دیندا ای۔ اندروں کوئی مستور بول کے آہدی ای، کون ہے، کی منگن آیا ایں؟ چادر آلا ہتھ اگے کر کے آہدا ای، لے لو، تہاڈی دادی منگدی ٹر گئی۔ آغا صاحب آکھیا، سیدزادیاں نوں برقعے دے، انج سمجھیں تیں بھرے بازار وچ زینب دے سر تے چادر۔ صدقے ہوواں۔ چادر دے، میں بازار عبور کر کے واپس دے چھڑیساں۔ آہدا جے دینی ہوندی تے لٹن دی کیہڑی لوڑ آہی؟ آخری ویلے اس ویلے میری سین اٹھ نوں بولی۔ اٹھ دی گردن تے ہتھ مار کے آہدی، اٹھا، مینوں سنجانو، میں کون ہاں؟ اپنی بے زبانی چ اٹھ رو کے آہدے، نوں سنجاتا تے نانے دی امت، توں محمد دی دھی ایں۔ فرمایا، مہربانی کرو، اگے نہیں ٹرنا، میں زینب ہاں، اگے لوگ شراب پئے پیندے نیں۔ اس ویلے اک دوجے دی زبان وچ جھنک مار کے آہدے نیں، کدی کربلا آکھیا اوتھے مر ونجیاں، تینوں کوفے لے کے نہ آویاں۔ جلے اٹھ نہیں ٹرے، ایسا سنگ دل لئی حرامی شمر، خدا اس تے لعنت کرے۔ کتے دا پتر آہدے، نہیں ٹردے تے انہاں تلے لہا لو۔ آخری جملہ، اوکھی سطر، اوکھیاں لتھیاں نی بتول دیاں دھیاں۔ توں آہنیں پٹن وکھا تے رون وکھا۔ آ میں تینوں روون وکھاواں۔ اللہ جانے کتے دے پتراں کول رسیاں مک گئیاں۔ جے نوں یقین قرآن لے آ، رکھ میرے سر تے رسی، ہک لیندے آن گل، نو لیندے آن۔ نو نو مستوراں دے گلاں چ ہک ہک رسی، کوئی چھوٹی ہے، کوئی وڈی ہے۔ جا جا سکینہ آہدی ہے، پھپھی ہولے ٹر، میں ڈھاندی پئی ہاں۔ بازار بدلدے رہے، موڑ بدلدے رہے، چوک بدلدے رہے، پتھر مارن والے بدلدے رہے، علی دی اوہو دھی ٹردی رہ گئی۔ اچانک ہی گلی آئی ہے، میری سین انج نظر کیتی ہے، سجے کھبے ویکھ کے آہدی ہے، سجاد کوئی وس لا، مینوں اس گلی توں بچا۔ رت رو کے آہدن، اماں ساریاں گزر آیو، ہکو رہ گئی ہے۔ رو کے میری سین آہدی ہے، سجاد توں امام ایں، توں جاندا ایں، جیہڑیاں پچھلیاں گزر آئیاں او ہور نیں، ایہہ گلی ہور ہے۔ اماں ایہہ کیہڑی گلی ہے؟ فرمایا، سجاد میری پیکی گلی آ گئی ہے، اتھے میں بابے دی شاہی شہزادی بن کے رہی ہاں۔ نالے سجاد مر ویندی او بھین جن بھرا دے بوہے کوں ننگے سر گزاریا جائے۔ اسے گلی دے اخیر تے میرے بھرا حبیب ابن مظاہر دا گھر ہے، میں کیویں گزراں؟ او مینوں بھین آہدا رہیا ہے۔ نہیں ٹری کوٹ مانہ لیا، علی دی دھی، کتے دا پتر نیزہ تازیانہ چا کے اوتھے آیا ہے جتھے شبیر دا آخری نشانی۔ باقر دا بابا رت پیا روندا ہے، بے غیرت آہدا، توں ٹورنا اے یا میں ٹوراں؟ کیوں؟ آہدا جے نہیں ٹردی تے میں تیری کنڈ تے تازیانے مریساں۔ سجاد آہدن، میری کنڈ حاضر ای، میریاں پھپھیاں نوں کجھ نہ آکھ۔ توں تھک پیا تے میں ممبر چھوڑن آلا۔ کوٹ مانہ آلیا، ممبر دی قسم، انہیں پہلا تازیانہ ماریا۔ سجاد سر چا کے آہدن، اماں برقع سنبھال، میری نبھ ویسی۔ دوجا تازیانہ دتا ماریا ہے۔ علی زین العابدین آہدے نیں، چادراں سنبھالو، پردے کرو، میری نبھ ویسی ہے۔ ذکر دی قسم ہے، دو تازیانے کوٹ مانہ آلیا، پھپھیاں برداشت کیتے نیں، ماواں برداشت کیتے نیں، بھیناں دے دل نرم ہوندے نیں۔ 4 سالاں دی سکینہ پئی ویہدی آئی، بھجدی آئی ہے، نکے نکے ہتھ سجاد دی کنڈ تے رکھ لیس۔ رو کے آہدی ہے، نہ مار، کوئی ٹرے نہ ٹرے، میں پئی ٹردی ہاں۔ جے اے ٹر گیا، شام دے زندان وچ میرا جنازہ۔ مصائب آل محمد بیان فرما رہے تھے سید اقبال حسین شاہ صاحب آف جڑوالا، ممبر حسین۔